السلام علیکم، جی آیاں نوں پنجابی تبصرے دے وچ۔ اج اسیں گل کراں گے رمضان شریف توں بعد جیہڑے افیکٹ آؤنے نیں اوہناں دے۔ سارا مہینہ روزے رکھ کے اج ساڈے کول آئیے روزہ ختم ہو گیا۔ پورا مہینہ روزے رکھ کے تے 29ویں روزے نوں سانوں چاند رات نظر آ جاندی اے۔ اگے سنیا سی کہ رمضان شریف دے وچ شیطان بھج جاندا اے، لیکن کوئی مولوی اگر سن رہیا اے تاں مہربانی کر کے ایہہ دسے کہ کیا اوہ 29واں روزہ کھولدے ای جیہڑا اے آزاد ہو جاندا اے؟ کیونکہ ساڈیاں جیہڑیاں حرکتاں نیں اوہ چاند رات نوں بدل جاندیاں نیں۔ اسیں ایسی بے حس قوم آں کہ سانوں فلسطین نظر نہیں آ رہیا، سانوں ایران نظر نہیں آ رہیا، دوسرے جیہڑے مڈل ایسٹ دے وچ ملک نیں جتھے ظلم ہو رہیا، اوہ نظر نہیں آ رہیا۔ چاند رات اسیں انتظار کرنے آں، پورا مہینہ روزے ای میرا خیال اے چاند رات واسطے رکھنے آں، چاہے ساڈے بچے ہون، بچیاں ہون، بزرگ ہون۔ میں کل ویکھ رہیا سی، ایتھے اک ولاگر اے پاکستانی ٹیکسس دے وچ، اوہ اوتھے ویڈیو بنا کے اوہنے چاڑھی اے، ٹیکسس دے وچ چاند رات دا پروگرام کل ہو گیا۔ اور اوتھے جو حالت سی ساڈیاں بچیاں دی، بیبیاں دی، ساریاں ای سی، ایہہ نہیں کہ صرف پاکستانی سی، ہے مسلمان سی۔ ایہدے تے نسیم بھائی تسیں کی کہو گے، کی ساڈا کی سسٹم اے، کوئی سمجھ توں کم باہر اے۔ جی فخر بھائی، دیکھو، اوہ جیہڑی تسیں چاند رات کہہ رہے، جیہڑی عید توں اک دن پہلے آندی اے، جی۔ اوہ بہت خاص عبادت دی رات اے، لیکن اوہدے عمل کوئی نہیں کردا، ٹھیک اے نا؟ اس دن تسیں اللہ کولوں منگو، تہانوں ہر شے لبھے گی۔ پلس جیہڑا تسیں کہہ رہے او نا، ایہہ نچن گان، ایہہ عیاشی والا پروگرام، ایہہ تے ویسے وی اسلام چ منع اے، ٹھیک اے نا؟ ایہہ ریگولر رات ہووے یا کوئی خاص عبادت دی رات ہووے، ایہہ غلط اے۔ پلس جیہڑا اج دنیا دے انساناں دے حالات نیں یا مسلماناں دے حالات نیں، جے انسانیت وچ ہووے تے کوئی کھل کے مسکرائے وی نہیں، قہقہہ وی نہ لائے۔ جتنے حالات انساناں دے برے ہوئے پئے نیں، اس توں بعد مسلماناں دے وی بہت ای برے حالات نیں۔ کدھرے کوئی جنگ چ مر رہیا اے، کوئی بھکھ نال مر رہیا اے، اور ظلم زیادتی ہر طرف ہو رہی اے۔ ہن تاں سارے اللہ دی مخلوق نا، کی خیال اے؟ جی۔ تے ایہہ چیز میرے خیال چ تاں بہت غلط اے۔ ایہدے چ ہر بندے نوں اپنا اک ایز اے فرد اپنے احتساب کرنا چاہیدا اے، اپنے تے ویکھنا چاہیدا اے کہ آیا ایہہ چیز میں صحیح کر رہیا یا غلط کر رہیا۔ پر تسیں نہ کسے کول کوئی سکول دسے گا یا کوئی مولوی دسے، کوئی، تسیں خود اپنے تے عمل کرو، اپنے بچیاں نوں سکھاؤ۔ ٹھیک اے نا؟ میرے بچے ایتھے رہندے نیں، امریکہ چ وڈے ہو رہے نیں، لیکن اوہ کجھ کھان گے پین گے، اس توں پہلے وی سوچدے نیں، کوئی گل وی کرن گے، کجھ ہور کرن گے۔ ارے چھوٹے بچے نیں، میں اوہناں نوں کدے نہیں روکیا، لیکن بس کہ دس دتا اک دفعہ کہ ایہہ چیز رائٹ اے، ایہہ رانگ اے۔ اور تہاڈے اپنا فائدہ جے، جے رائٹ کرو گے تہانوں اللہ دی طرفوں اجر ملے گا، تہاڈے واسطے بہتر اے۔ رانگ کرو گے تسیں، اوہدا خمیازہ بھگتو گے ایتھے وی تے اگلے جہان وی حساب دینا جے۔ ٹھیک اے نا؟ تے ایہہ ہر ماں پیو دا حق بندا اے اپنے بچے نوں دسے کہ بیٹا ایہہ چیز غلط اے، اور چھوٹی عمر چ دسو۔ تسیں پہلے 5-7 سال توں بچے نوں اتنا لاڈ نال وگاڑ دیندے او اور اوہدے ایسے ایسے نک نیم وی رکھ دیندے جیہڑا اوہ ساری زندگی بعد چ اپنے ناواں توں شرماندا رہندا اے، ٹھیک اے نا؟ تے بعد چ بچہ وڈا ہو جاندا اے، تسیں اوہنوں فیر ہر چیز توں روکدے او، ایہہ وی نہ کر، ایہہ وی نہ کر، ایہہ وی نہ کر۔ جس دی عادتاں پختہ ہو چکیاں نیں، فیر اوہ کس طرح بچہ یا بچی تہاڈے کنٹرول چ آئے گا؟ ٹھیک اے نا؟ ایہہ بچیاں دے وچ سپیشلی ساڈی دھیاں بھیناں نیں جیہڑیاں، ایہناں نوں بچپن چ ای ایہناں نوں شرم حیا سکھاؤ، سر تے دوپٹہ، سر کور، باقی اوہناں نوں سارا کجھ دسو۔ جیہڑا بچہ دنیا تے پیدا ہو چکیا اے، اوہ تاں سمجھو کہ میموری جیہڑی اے نا، اوہدی ریکارڈنگ ہونا شروع ہو گئی اے۔ تسیں اوہنوں بچپن چ تسیں اوہنوں فل ماحول، آزادی، عیاشی دیندے او، ایہہ تھوڑا جیہا بچہ 12، 13، 14 سال، 15 سال دا، تسیں اوہنوں فیر کنٹرول کرن دی کوشش کردے او، اوہ ایج جیہڑی اے نا، اس چ بچہ کنٹرول نہیں آندا جی۔ اوہ سمجھو کہ سمجھدے نیں کہ اسیں اسیں آں، ایسی عمر آ جاندی اے۔ اس توں بعد جیسے جیسے ہور وڈے ہوندے نیں، ہور زیادہ اوہناں کول طاقت پاور آندی جاندی اے، فیر مسئلہ خراب ہو جاندا اے۔ اس توں تسیں چھوڑو پرے، کسے ہور دی لاؤ کہ ڈیوٹی، کہ جی کوئی سکول چ کوئی سکھائے گا یا کوئی علماء کرام یا کسے سکھان گے، کسے مولوی، کسے استاد دی جاب نہیں، ماں پیو دی جاب ہے۔ سب توں زیادہ ماں دی جاب ہے۔ ایہہ میرا اک پوائنٹ ہے۔ بزرگ جیہڑے نیں، جی، اوہناں دیاں گلاں سنیاں نیں، جی، کہ دسن نالوں کر کے دکھان نال زیادہ عمل ہوندا۔ اصل شے ای ایہہ چیز ہے۔ اوہ انگلش دی مثال ہے، ٹیچ۔ ایہدا مطلب ہے کہ جیہڑے بچے اج اس طرح نیں، اوہ ماں باپ دا قصور ہے۔ Obviously, it's 100% true. تہاڈے عکس نیں تہاڈے بچے۔ ماں باپ نوں سوچنا چاہیدا کہ اسی کیہڑے پاسے جا رہے ہاں۔ بلکہ اسپیشلی، فخر بھائی، جیہڑے اسی جتنے وی خوش نصیب اسی لوک ہاں جنہاں دی بیٹیاں نیں، باقی اسی انسان ہاں، خطا دے پتلے ہاں، بہت زندگی چ کی غلطیاں ہوئیاں ہونیاں، گناہ ہوئے ہونے، اللہ معاف کرنے والا ہے۔ جیسے تہاڈی بیٹی پیدا ہو جائے نا، تسی ہر چیز توں کٹ آف ہو جاؤ، ہر چیز توں، کیونکہ میں جس دن دی میری بچی پیدا ہوئی ہے نا، تسی ایہنوں جہیز بیشک نہ دیو، صرف جاندے اتنی دعا دے دیو کہ یا اللہ، جس دن دی بچی پیدا ہوئی ہے نا، میں زندگی چ کوئی غلط کم نہیں کیتا، نہ کوئی جھوٹ، نہ بے ایمانی، نہ کوئی کرپشن، نہ کوئی ہور غلط گناہ کیتا ہے۔ صرف اس بچی نوں میں نیکیاں دے نال ٹور رہیا تے اللہ ایہدا اگے نصیب وی اچھا کرے، کیونکہ جو کرو گے وہ بھرو گے۔ جی، تسی خود نعوذ باللہ کوئی بندہ وی ہووے جیہڑا غلط کم کردا ہے، اوہ کس طرح ایکسپیکٹ کر سکدا ہے کہ میری دھی بھین نوں یا بیوی نوں نہ کوئی ویکھے نہ کوئی چھیڑے؟ ٹھیک ہے نا؟ ایہہ بڑے گہری اور دکھ دی گل ہے۔ اس توں انسان نوں پہلوں ایز اے خود، ایز اے مرد اسی سارے ہاں، ایز اے ہاؤس ہولڈ انچارج ہاں، گھر دے سربراہ ہاں، ٹھیک ہے نا، سانوں ہونا چاہیدا ہے۔ فیر دوسرا، ایہہ جیہڑا سربراہ دا میں لفظ استعمال کیتا ہے، جنہاں گھراں دے وچ مرداں دی حکومت نہیں ہے، سربراہ مرد نہیں ہے۔ حکومت مطلب کہ بیوی نوں وی تسی اپنی فل عزت دیو، اوہنوں وی سمجھو کہ وزیر اعظم رکھو، خود صدر ہونا، اوہدی فل اتھارٹی رول ہووے، لیکن فائنل تہاڈے کولوں پچھ کے تے جیہڑا وی مشورہ کر کے چلے۔ ایہہ نہیں اوہنے کہ میں کہہ تا توں کرنا ہی ہے، نہیں تے میں ایہہ کر دیں گی، اوہ کر دیں گی۔ اوہناں گھراں دے وچ سکون نہیں رہندا، اوہ تباہی پھیل جاندی ہے۔ اس طرح تساں نوں اک مثال دیندا واں کہ مکڑی ہوندی ہے۔ جی۔ ایہہ قرآن پاک چ وی ذکر ہے کہ سب توں کمزور گھر مکڑی دا ہے۔ تہانوں پتہ ہے ایہدی وجہ کی ہے؟ جی۔ مکڑی جیہڑی ہے نا، اوہ جس وقت کراس ہو جاندی ہے اپنے میل دے نال، اوہ سب توں پہلاں اپنا میل مار دیندی ہے۔ اوکے۔ ٹھیک ہے نا؟ اوہ مکڑی کلی اپنے جالا بندی سب کجھ۔ ذرا جیہی وی ہوا چلے، اوہ مکڑی دے جالا ہر شے تے جاندی رہندی۔ تو سیم تھنگ ساڈیاں دھیاں بھیناں ماواں واسطے ہی ہے کہ بھئی، تہانوں وی آف کورس تہانوں عزت دیاں گے تے ساڈے بچیاں دی، ساڈی عزت ساریاں دی ہوئے گی۔ ایہہ وی مسئلہ جے کہ زیادہ تر میجورٹی مرد ہو، جے بیچاری شادی کر کے لیا تے اوہنوں تسی سائیڈ دی کر دینا کہ بس ایہنوں روٹی تے نوکر رکھیا، اوہنوں وی پتہ نہیں رج کے روٹی وی دیندے۔ دور ختم ہو گیا۔ اجے چلدا جے، ایون امریکہ چ وی پاکستانی فیملیاں چل رہے۔ نہیں، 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 ایہہ دیکھو، جیہڑی میں گل کردا، میں کوئی ویکھیا سنیا تے میں کر رہیا نا۔ میجورٹی نہیں نا، 5% کر لو۔ واللہ اعلم 50% ہے، 70%، 80% ہے، بہت پرابلم جے۔ 5، 10%۔ نہیں، زیادہ پرسنٹ۔ جے تسی اپنی نہ گل کرو، تسی عام جی، جی، میں جو ویکھیا، کیونکہ اس طرح دا کوئی نظر نہیں آیا۔ چلو، میں بس اس جگہ نوں جاندا، لوکاں نوں جاندا، عورتاں نال ظلم زیادتی، یعنی کہ اوہنوں ریسپیکٹ ہونی چاہیدی، نہیں ہونی چاہیدی، غلط ہے۔ ریسپیکٹ، ٹھیک ہے نا؟ اوہنوں تسی پبلکلی we respect کرو، یعنی کہ باہر کدھرے گئے تے ماں پیو، بھیناں بھراواں سامنے ریسپیکٹ کرو تے اوہنوں بچیاں سامنے ریسپیکٹ دیو تے صحیح رہے گا۔ فیر تہانوں، انسان اسی سارے، نو باڈی is perfect, کوئی آپس چ تہاڈی ہے نا، تے تسی جیہڑی آپس چ ہسبینڈ وائف نے اکلی جگہ تے گل کرنی ہے، تہاڈے بچے سنن، نہ کوئی پڑوسی سنے، نہ کوئی ہور سنے۔ ایہہ تہاڈا اپنا اک آپس چ جو ہوئی ہے، کوئی غلطی میرے چ ہونی ہے، کوئی میری وائف دی کوئی غلطی ہونی ہے، اسی آپس چ خود کیوں نہ ڈیسائیڈ کریے تے اوہنوں فکس کریے، بجائے کہ اسی پورا گل پھیلا دئیے، میں اوہدے ماں پیو نوں کال کر رہیا، اوہ میرے ماں پیو نوں کال کر رہی ہے، میرے ماں پیو اوہنوں ڈانٹ رہے نیں، کہہ رہے نیں کہ بچہ توں ایہہ نہ کریا کر، اوہ نہ کریا کر۔ اوہ گل خراب ہو جاندی، پھیل جاندی۔ صحیح۔ سو ایز اے ہاؤس ہولڈ مرد جیہڑا ہے، اوہنوں انچارج ہونا چاہیدا ہے، لیکن عورت نوں وی اتنی عزت دیو جتنا تسی خود اپنی کرنا چاہندے ہو۔ نہیں، ہن میں جیہڑا میرا ٹاپک ہے، اوہ ایہہ جی سر۔ کہ اسی جو باہر نظر آ رہیا، میں تاں ویڈیو ویکھی اوہدی، مینوں نہیں سی پتا کہ امریکہ وچ وی ایہہ کم ہوندا میلے والا۔ جی، بہت زیادہ ہوندا جی۔ ایتھے کونی آئلینڈ تے ہوندا ہے، 18 سال توں، اس سال نہیں ہو رہیا۔ چاند رات۔ تسی بروکلین چ ہو رہے، کونی آئلینڈ ایونیو۔ مینوں نہیں پتا۔ 18 سال توں، اس سال نہیں ہو رہیا۔ اوہناں نے کہیا جی جنگ لگی پئی، ہن پتہ نہیں، یا تے تھوڑا ویدر the کیا نے۔ ہاں، نہیں، مینوں نہیں پتا فیر۔ جنگ سی، اس سال تے نہیں لگی۔ 25، 26 سال ہو گئے۔ ساڈے بھین بھرا نوں 3 سال توں بیچاریاں نال زیادتی ہو رہی ہے، اس پر ساری زندگی توں ہن تے بہت ظلم ہو رہیا ہے۔ کشمیر چ 2018 چ اوہناں نے غالباً کرفیو لا دتا سی، دنیا دی سب توں وڈی جیل ہے۔ اور باقی دنیا دے وی بہت برے حالات نیں۔ تے اساں نوں دکھ ہوندا سی جے سندے ساں یا ویکھدے ساں۔ ایون ایتھے اگلے دن جے نماز ہوندی اے ایتھے، جے سیزر بیگ بازار اے، اوتھے تسی آ جاؤ رات نوں، پاکستانی یا جتنے مسلمان نیں اوتھے ایسے ایسے فائر ورک، ایسے ایسے شغل لاندے نیں، شور مچاندے نیں۔ باقاعدہ اوتھے پولیس والے وی کھڑے ہوندے نیں، سیکیورٹی سی، اوتھے سب کجھ ہو رہیا ہوندا اے۔ تسی کیسے مسلمان ہو کہ دنیا تے انساناں تے وی ظلم ہو رہیا تے مسلماناں تے تاں بہت زیادہ ظلم ہو رہیا۔ جی۔ تے تسی اس طرح سیلیبریٹ کردے ہو کہ اس طرح پتہ نہیں کی ہو گیا، حالانکہ اوہ عبادت دی رات اے۔ تسی پچھاں آ جانا، میں بلکہ تہانوں ویڈیو بنا کے بھیج دیاں گا یا وکھا دیاں گا، چینل تے وی شیئر کر دینا کہ ایتھے سب بھل جاندے، انسانیت بھل جاندے نیں، کیونکہ اسی سب آدم علیہ السلام دی اولاد ہاں۔ دھیاں بھیناں ویکھدیاں نیں، اسی اوہناں نوں کی وکھائیے؟ گند۔ جو میں ویڈیو چ ویکھیا، مینوں تاں گند ہی لگا۔ نہیں تے پچھلے کونی لینڈ تے رائٹ ان فرنٹ آف مکی مسجد، اوتھے بڑا پچھلے 18 سال توں ہو رہیا اے، ایس سال نہیں ہونا کہ بھئی جنگ لگی پئی اے تے نہیں کر رہے، تے کجھ تھوڑی سردی اے، اوہناں نے بیان کیتا، اچھی گل اے، ٹھیک اے نا؟ تے باقی سردی ہو سکدی، جنگ دا تے کوئی نہیں ایسا کوئی مسئلہ۔ نہیں، اوہناں نے خود کہیا، میں اوہناں دے ویڈیو پیغام سنے نیں، اوہناں نے کہیا کہ بھئی اس سال جنگ کی وجہ سے نہیں ہو رہا، موسم بھی ٹھنڈا ہوگا، کہ اوہ جیہڑے سٹال لاندے نیں، اوہناں نے دن 2 وجے لے کے 12 وجے تک رات لائی رکھدے نیں تے سارا کجھ۔ بلکہ میں تاں حیران ہاں، تسی کدی نہیں ویکھیا اوتھے اوہ لنگھدے ٹپدے، ہاف سٹریٹ بند ہوئی۔ اتفاق ہی نہیں ہویا۔ جی نہیں، نہیں، پچھلے 18 سال توں ہو رہیا۔ ادھر جان دا راتی یا جی۔ تے کوئی چیزاں نیں۔ ہن تہاڈا جو مینوں سمجھ آئی اے، جی، کہ اولاد اگر کوئی فالٹ ہووے نا، جی جی، تے باپ دا قصور 80%، جو میری سمجھ چ گل آئی۔ اگر باپ صحیح اے تے اولاد وی صحیح اے۔ بالکل۔ ماں the role گھٹ اے، باپ دا زیادہ اے۔ جی، لیکن مینوں تسی جے اجازت دے تے میں کہندا 50-50 کر لو۔ نہیں۔ چلو، 80-20 کر لو۔ 80-20۔ ٹھیک اے۔ اگر باپ صحیح اے نا، تسی مینوں کہیا جی جدوں بیٹی پیدا ہو جائے، بالکل، تے فیر اس توں پہلے وی نہیں کرنا چاہیدا، لیکن اس توں بعد اس توں بعد بندے نوں بندے دا پتر بن جانا چاہیدا۔ بالکل۔ ایہدا مطلب کی اے کہ باپ بندے دا پتر ہوئے گا تے اولاد صحیح ہوئے گی۔ ایگزیکٹلی۔ فیر 80-20 آ گیا نا۔ اوکے، اس طرح کر لیندے آں۔ ٹھیک اے۔ اور میری ریکویسٹ اے اپنے بھراواں اگے، بزرگاں اگے، بچیاں اگے، کہ اپنے آپ نوں ٹھیک کرو۔ ایہہ تھوڑی جیہی دنیا اے، 4 دن دی چاندنی اے، فیر ایہہ چاند رات نہیں آونی۔ تے سدھے راہ تے لگ جائیے تے بہتر اے۔ افسوس ہوندا اے، دکھ ہوندا اے گلاں کرن لگیاں کہ ساڈیاں دھیاں بھیناں سراں تے دوپٹے کوئی نہیں، جسم نظر آ رہیا اے۔ میں ویڈیو ویکھی، مینوں تکلیف ہوئی اے اور مینوں اس ولاگر تے وی تکلیف ہوئی اے کہ ایہنے ویڈیو بنائی کیوں اے۔ اوہنے ہو سکدا جان کے نہ بنائی ہووے، کیونکہ اوہدا تاں کم ہی اے ویڈیو بنانا، لیکن اوہدا کیمرا تاں ادھر گیا نا، اوہنوں وچوں کر سکنیاں چاہیدیاں سی چیزاں۔ ایگزیکٹلی۔ دیکھو جی، اک چھوٹی جیہی گل اے فخر بھائی، تسی تے، ایہہ تہاڈا پروگرام اے، تہاڈا چینل اے، تسی جس وقت کسے دی دھی بھین دی ویڈیو بنا رہے نیں، شو کر رہے نیں، جسٹ میک شور کہ تہاڈی وی دھی بھین اے، ماں اے، ظاہر اے۔ سارے رشتے ہے نیں۔ تے تسی کسے دی دھی بھین نوں وکھاؤ گے تے خدا نہ خواستہ، اللہ نہ کرے، کل تہاڈی نوں وی نہ وکھا دے۔ کیونکہ جو کرو گے وہ بھرو گے۔ بھرو گے۔ ٹھیک اے نا؟ اوہناں کوئی غلطی ہوئی اے، جو وی اے، میں نہیں پتا کیہڑی سی۔ اوہناں نے کیتا۔ تے میں ناں نہیں لینا۔ نہیں، ضرورت وی نہیں اے، غلطی ہو سکدی اے یا جو وی اے۔ مسٹیک ہو سکدی اے۔ لیکن تسی جاندے ہو، جیہڑے ولاگر نیں، اوہناں نوں وی سوچنا چاہیدا بالکل۔ کہ جدوں ویڈیو بناندے ہو، کوشش کرو کہ دھیاں بھیناں دیاں ویڈیو نہ بناؤ۔ جے تسی اپنی تے شو نہیں کردے ہو۔ ٹھیک اے۔ تے فیر دوسریاں دی نہیں، میں ویکھے نیں ولاگر بہت اچھے نیں، بڑا اچھا کم کر رہے نیں۔ کدی اوہناں دے ولاگ دے وچ کسے دی وی دھی بھین نہیں آئی۔ اچھی گل اے نا۔ ٹھیک اے، اوہ کنٹرول نیں اور اوہ کامیاب وی نیں۔ بالکل۔ جیہڑیاں باہر پھر رہیاں نیں، میریاں اوہ دھیاں بھیناں نیں۔ بالکل، اس چ کوئی شک نہیں اے۔ میرے تے فرض اے کہ میں اوہناں دی عزت کراں۔ بالکل۔ اور اوہناں دے ماں باپ دا وی ایہہ فرض اے کہ کم از کم باہر جان تے گناہ نہیں، جانا چاہیدا، شاپنگ کرنی چاہیدی اے۔ 29 روزے نوں جان دی ضرورت نہیں، تسی 10 دن پہلاں وی جا سکدے ہو۔ اور شرعی پردہ جیہڑا ہے، اوہ ضروری ہے، جسم نظر نہیں آؤنے چاہیدے۔ تسی جتھے دل رہو، اوہدے تے میں فتویٰ نہیں دے رہیا کہ تسی باہر نہ جاؤ۔ میں صرف ایہہ ریکویسٹ کرن دی کوشش کر رہیا کہ تسی بازار جاندے ہو تے دھیاں بھیناں نوں دھیاں بھیناں سمجھو۔ جے تہاڈیاں بچیاں جاندیاں نیں، اوہناں نوں وی بندے دھیاں بھیناں سمجھن۔ اور کم از کم شرعی پردہ جیہڑا اوہ ضروری ہونا چاہیدا۔ صرف میرا اتنا پیغام ہے، ہور میں کوئی فتویٰ نہیں دے رہیا، ہر بندے دی اپنی مرضی ہے۔ جی بالکل۔ کسے نوں تسی کوئی کہہ نہیں سکدے، لیکن افسوس ہوندا ہے، کیونکہ جدوں وی ایتھے اسی پردیس چ رہنے آں، کونی آئلینڈ تے ہن ساڈیاں بچیاں جاندیاں نیں تے جیہڑے باہر دے گورے کالے اگے پچھے پھر رہے نیں، ویکھ رہے نیں، اوہناں ایہہ نہیں کہنا کہ کون ہے، اوہناں کہنا شی از پاکستانی۔ بالکل۔ اوہ مینوں تکلیف ہوئے گی۔ ایگزیکٹلی۔ اور بلکہ ڈبل ہوئے گی کہ اک تے میری دھی بھین ہے، اوہنے پردہ نہیں کیتا، دوجے نمبر تے کوئی گل کرے گا کہ پاکستانی، تے مینوں ہور تکلیف ہوئے گی۔ بالکل۔ اس واسطے ریکویسٹ ہے کہ تسی کدھرے وی رہندے ہو تے شرعی پردہ لازمی کرو۔ اپنے بچیاں نوں تسی دسنا ہے، ماں باپ نے دسنا ہے، اور خاص کر کے جیہڑے بندے ایتھے رہندے نیں، اسی باہر نکلنے آں، کم کرنے آں، سانوں زیادہ پتہ ہے بنسبت ساڈیاں بیبیاں دے۔ بالکل۔ کیوں گھر دے اندر نیں، اوہناں نوں باہر دے ماحول دا نہیں پتہ۔ تے سانوں جیہڑا ایہدے تے اس واسطے گل کرن دی لوڑ پئی کہ میں اوہ ویکھیا۔ بالکل۔ افسوس ہویا۔ اگر کوئی گل بری لگے تے معافی چاہنے آں۔ چینل نوں لائک، شیئر اور سبسکرائب کرو۔ اگر تسی کوئی ایہدے تے مینوں گل کرنا چاہندے ہو تے کمنٹس حاضر نیں، تسی اپنے کمنٹس کر کے سانوں آگاہی ضرور دیو۔ اللہ حافظ، ملنے آں اگلے پروگرام دے وچ۔ عید مبارک۔ عید مبارک، اللہ حافظ۔